مٹھے میوے بیری دیوے، مٹھے میوے بیری دیوے، فیر وی وٹے کھاوے۔ صبر بیری دا ویکھ محمد، صبر بیری دا ویکھ محمد، فیر وی نیکیاں کردی جاوے۔ جناب، گل ہو رہی سی صبر دی، ٹھیک اے، صبر دی تے بے صبرے دی۔ صبر دے وچ اللہ تعالیٰ دی ذات نے اینی کو طاقت رکھی اے نا کہ حد توں زیادہ ہی طاقت اللہ تعالیٰ دی ذات نے صبر کرن والے نوں دتی اے۔ تے جیہڑے بے صبرے نیں نا، اوہ جناب دنیا دے کسے کونے تے وی کامیاب نہیں ہے۔ جیہڑے بے صبرے نا، اوہ دنیا دے کسے کونے تے وی کامیاب نہیں ہے، ناکام ہی ناکام نیں۔ اللہ تعالیٰ دی ذات نے صبر کرن والے نوں بڑا وڈا کلیجہ دتا اے، ٹھیک اے۔ تسی دنیا دا کوئی وی کم کردے او نا، ٹھیک اے، اوہنوں صبر دے نال کرو۔ دنیا دا کوئی وی تسی کم کردے او نا، اوہنوں جناب صبر دے نال کرو، ٹھیک اے۔ تے اللہ تعالیٰ دی ذات ویکھو فیر کنی مدد تہاڈی کردی اے اللہ تعالیٰ دی ذات۔ صبر دی سواری جیہڑی اے، اوہدے تے جناب تسی سوار ہوئیو تے تہانوں کامیابیاں حاصل ہون گیاں، ٹھیک اے۔ تے جیہڑے بے صبرے نیں، اوہ جیہڑے ناشکرے نیں، جیہڑے اللہ تعالیٰ دی ذات دا شکر ادا نہیں کردے، اوہ جناب تہانوں پتہ اے ساری عمر ناشکرے ہی رہندے نیں۔ تے دنیا دا انسان جناب کوئی وی کم اے، ٹھیک اے، اللہ تعالیٰ دی ذات صبر کرن والے نوں کامیاب کردی اے، ٹھیک اے، بے صبرے نوں کدی نہیں کامیاب کردی۔ شاعر نے اشعار لکھے سی، چند لائناں دے وچ لکھے سی تے ساڈے دل نوں چنگے لگے سی۔ اسیں کہیا چلو تہاڈے تک شیئر کرنے آں۔ شاعر نے کہیا، مٹھے میوے بیری دیوے، مٹھے میوے بیری دیوے، فیر وی وٹے کھاوے۔ صبر بیری دا ویکھ محمد، صبر بیری دا ویکھ محمد، فیر وی میوے دیوے۔ تے جناب بیری جیہڑی اے، اوہنوں بچے، سیانے، ہر بندہ اوہنوں جناب وٹے ماردا اے، ٹھیک اے، لیکن پھل دے نال بھری ہوندی اے، پھل دے نال بھری ہوندی اے، لیکن اوہدے توں ہر بندہ ہی وٹے روڑے مار کے جناب پھل اوہدا جھاڑ دیندا اے، ٹھیک اے۔ تے اللہ تعالیٰ دی ذات اوہنوں فیر وی مناں دے نال پھل لایا ہوندا اے۔